الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے اہل بیت اللہ چاہندا ہے تواڈے تو ہر قسم دیاں لغویات نو دور کر کے تانو مثالی طور تے پاک کر دے وے معزز سمعین حضرات نبی صلی اللہ علیہ وسلم دے اہل بیت نو رب العالمین نے بڑا اعزاز بخشیا بڑی شان بخشی کہ اللہ نے انہاں تو ہر قسم دیاں لغویات نو دور رکھ کے انہاں دے تن پاک بنائے صرف پنج تن پاک نہیں بلکہ نبی علیہ السلام دے جتنے اہل بیت او سارے تن پاک نے انہاں جو ایک عظیم شخصیت جناب حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ جنہ دی کاٹھ ہجری 10 محرم والے دن شہادت ہوئی کوئی شک نہیں کہ انہاں نو کوفے والے ظالموں نے مظلومانہ طور تے شہید کیتا لیکن اس واقعہ دے اندر کئی فرضی کہانیاں بنان والیاں نو موقع ملیا ایک نہیں سینکڑیاں دی تعداد اندر روایتاں من کڑت بنائیاں گئیاں حقیقت کچھ پیش کچھ اور کیتا گیا میں انشاءاللہ تعالی اپنی علمی بساط دے مطابق پوری کوشش کروں گا واقعہ کربلا انو حقائق دی روشنی اندر عرض کراں
मेरा बयान वीडियो रिकॉर्ड हो रहा है, ऑडियो भी हो रही है, बार बार मेरे बयान को सुनो। जिथे कोई कमी कमजोरी नजर आए, आज कल परसों अगले दिन अगले दिन, निशानदही फरमाओ, मैं अपनी इसलाह करने वास्ते तैयार होवांगा। लेकिन मैं अर्ज करांगा, मफरूजियां तो बचो, किसे कहानियां तो बचो, हकायक पसंद बनो। अल्लाह नो लोग ही लोग पसंद ने जो हकीकत पसंद ने, बिलखसूस साडा स्टेज मसलक के आले हदीस दा हकायक एदी पहचान है। अगर इन स्टेजा ते आले हदीस ते स्टेज ते भी खराफात बयान हो लग पे, फिर हकायक कितों मिलन गए। जनाबे इमाम हुसैन रजी अल्लाह ताला, मैं तकवे के एतबार नाल आपको इमाम कह रहा, जनाबे इमाम हुसैन रजी अल्लाह ताला अन्हो, इन्हां दे वालदे गिरामी और अमीर मुआविया रजी अल्लाह दे माबैन, कईयां नूं मौका मिल गया, उन्हां बड़ा इख्तलाफ पा दिता। जनाबे अली रजी अल्लाह ताला अन्हो दी शहादत 40 हिजरी च होई। इन्हां दी शहादत तो बाद जनाबे इमाम हसन रजी अल्लाह ताला अन्हो शूरा ने इन्हां खलीफा मुंतखब किया। तकरीबन 6 माह इन्हां दी खिलाफत रही। हालात वेखे, उधर अमीर मुआविया दिया फौजां, इधर साडियां, फिर कई दाल लान वाले पर तोड़ रहे ने, दोनों नूं आमने सामने लिया के टकरा दिता जाए तो सारा नुकसान इस्लामी कुवत नूं है। आ हजरत अली सलाम भी हदीसे मुबारका दे मिसदाक बन लगे ने जनाबे इमाम हसन रजी अल्लाह ताला। नबी अलैहिस्सलाम एक मौका दे खुतबा इरशाद फरमा रहे ने, जनाबे इमाम हसन आप दे पहलू च, मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम कभी अपने नवासे इमाम हसन वल देखते ने, कभी मजमे दे वल मेरे नबी नजर फरमाते ने। आप फरमाते ने, हा आप फरमाते ने, इबनी हाजा सैयद वाला अल्लाह युसलह बही बैना फियतैन मिनल मुस्लिमीन। फरमांदे ने, आ मेरा बेटा सैयद है, उम्मीद है के अल्लाह रब्बुल आलमीन इस मेरे बेटे दी वजह तो मुसलमानां दीयां दो बड़ियां जमातां दी सुलाह करा देवेगा। हुण मेरे पैगंबर सलाम ने पसीन गोई दे दीती है, पेश गोई फरमा दीती है इमाम हसन रज़ी अल्लाह ताला अन्हो। इन्हां ने बड़ा बड़ी कुर्बानी दीती है। हजरत मीरे मुआविया दस्तबरदार हुए, मुसलमानों दी दो बड़िया जमातों की सुलह हुई है। इमाम हसन ने ते बड़ा आला कम किया। असुलह खैर, सुलह अंदर
لڑائی اندر خیر نہیں بلکہ صلح دے اندر خیر ہے، لیکن خیر تے مومنہ دے واسطے دے جکوفے دے لوگ جڑے شرارتی نے جڑے پرانے اپنے بڑے دا انتقام مسلمانہ تے اسلام تو لینا چاہتے نے، انہاں نوں اے صلح پسند نہ آئی۔ مستدرک حاکم دی تیسری جلد دے صفحہ 175 تے موجود ہے، ابو عامر سفیان بن اللہ کوفی آیا حضرت امام حسن نو آ کے کہندا ہے، یا مسخم وجوہ المؤمنین، اے مومن دے چہریاں نو سیاہ کرن والے آ، حضرت امام حسن فرماندے نے میں صلح کر کے مومن دے چہرے سیاہ نہیں کیتے، بلکہ میں تے صلح کر کے مومن دے چہرے روشن کر دیتے نے۔ مالک بن سبرا کوفی آیا تاریخ دمشق جلد نمبر 13 صفحہ 280 تے وے اے آ کے کہندا ہے، السلام علیکا یا مسلم یا مسلم المؤمنین، اے آ کے کہندا اے مومناں نوں ذلیل کرن والے آ تیرے تے سلامتی ہوئے۔ امام حسن فرماندے نے میں صلح کر کے مومناں نوں ذلیل نہیں کیتا، بلکہ میں تے صلح کر کے مومناں نوں عزت دتی اے۔ مسلمانہ دی عزت لڑائی اندر نہیں کٹھ اندر، مسلمانہ دی لڑائی لڑائیاں آپس دیاں لڑائیاں دے اندر عزت نہیں بلکہ صلح دے اندر عزت ہے۔ میں تے اپنے تے قربانی دے کے بہت بڑیاں دو جماعتاں دی صلح کرا دیتی ہے۔ حضرت امام حسن دے خلاف انہاں نے پروگرام بنانے شروع کر دیتے نے، حضرت نو خبراں مل جاندیاں نے، امام حسن رضی اللہ تعالیٰ عنہ اپنے کنبے قبیلے نو لیندے نے تے امن والی جگہ مدینہ منورہ دے اندر جا کے اوتھے سکون کردے نے، اوتھے رہن لگ پیندے نے۔ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ، ہن میں تہاڈے سامنے طبرانی کبیر دے وچوں کرنا پیش کرنا، توجہ نہ سنیا جے، طبرانی کبیر جلد نمبر 3 صفحہ نمبر 70 اوتھے روایت موجود ہے، حضرت یزید بن اسم رحمت اللہ علیہ بیان کر دے نے، آپ فرما دے نے میں ایک دن حضرت امام حسن کو بیٹھا ما، امام حسن نے اپنی لونڈی نو بلایا، اے لونڈی اے جی آقا، فرمایا اوتھو پانی والا ٹپ لے کے آ، پانی والا ٹپ لے کے لونڈی آندی ہے، آپ فرما دے نے پانی نال بھر دے، پانی نال بھر دیتا جاندہ ہے، اندروں او تھیلا خطاں والا لے کے آ، خطے پریا خطاں دا آیا ہے، امام حسن رضی اللہ تعالیٰ عنہ نے کسے خط نو کھولیا نہیں، کسے نو پڑھیا نہیں، کسے نو ویکھیا نہیں، انہاں سارے خطاں نو پانی دے اندر سٹ دیتا ہے، پانی دے اندر اے تھیلا اونڈیل دیتا ہے۔ ہن اس ویلے دوا دے اندر سے آئی قلم بانس یا لکڑ دی سے آئی، اے دینا قلم نہ لکھیا جاندا، پانی دے اندر خطوط گرے نے تے سیائی پانی وے کھل جاندی ہے۔ میں پوچھنا وا حضرت جی، اے کیڑے خطوط نے جنہ دی تواڈی نگاہ دی اندر ذرا بھی قدر نہیں، تساں انہاں خطاں نو کسے نو پڑھیا نہیں، پڑھنا تے در کنار کھولیا بھی نہیں، کھولنا تے در کنار کسے نو دیکھیا بھی نہیں، آخر کیڑی قوم دے وچوں خطا چ، میرے پاس زیادہ کیمرہ رکھو، اے کیڑی قوم وچوں خطا آئے نے؟ ہن امام حسن کی فرماندے نے، میں قوم لا یرجعون الی حق ولا یکثرون الباطل، الفاظ نوٹ کرنا امام حسن، سیدہ فاطمہ تو زہرا دے لخت جگر نے، جناب علی رضی اللہ دے بیٹے نے، میرے مصطفیٰ
جناب نواسے نے، یہ جناب حسین نواسے نے، حضرت امام حسن بھی نواسے نے، اگر اہل بیت نال پیاری، اگر اہل بیت نو من میں امام حسن دی زبان تے نکلے کلمے سن، فرماندے نے ایسی قوم دی طرف خط آئے نے، اے عراق دے لوکی نے، کوفے دے لوکی نے، لا یرجعون الا حق، جڑے حق وال اوندے نہیں، ولا یکشرون عن الباطل، تے باطل والوں پیچھے ہٹ دے نہیں۔ انہاں کوفیاں دی گل کر رہے ہو؟ امام حسن دا الفاظ طبرانی جو پڑھو، روایت حسن درجے دی، کہ ایسی لوکاں دے، ایسی قوم دے خطوط نے جڑے حق وال آندے ہی نہیں، تے باطل تو پیچھے ہٹ دے ہی نہیں۔ اے ذرا الفاظ نوٹ تسا اپنے ذہن چ رکھنے، ہائے ہائے، جرم کوئی کر گیا، نام کسی دا لا دیتا، ہن مجرمہ دی نشان دے نالو نال اٹھی جائے گی۔ حضرت امام حسن نے اگے بڑی پیاری گل کیتی ہے، فرماندے نے اما انی لست اخشاہم علی نفسی ولکنی اخشاہم علی ذالگا و اشارا الی الحسین۔ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، آپ فرماندے نے، مینو تینا دی کوئی پرواہ نہیں، میں تینا دا وسان ہی کھاواں گا، کیونکہ ہن مینوں خط لکھ لکھ کے ورگلانا چاہندے نے، ایک وار میں انہاں دے ہتھوں بچ کے آ گیا، ہن میں ورگلا کے بلانا چاہندے نے، میں کہ کدی انہاں دا وسان ہی کھاواں گا، لیکن مینوں ایس اپنے برا دا ڈر کتے نہ دے اعتماد وچ نہ جائے۔ حضرت امام حسین وال انہوں نے اشارہ فرمایا ہے، گل اوہی ہوگی جڑے خطرہ سن امام حسن نو، حضرت امام حسین ہن انہاں دے اعتماد وال کیویں لگے نے۔ حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ نے 41 ہجری دے اندر صلح کیتی ہے، 49 ہجری اندر انہاں دی وفات ہوئی ہے، ہن اگے 56 ہجری آ جاندی ہے، 56 ہجری، ہن اے جڑا دور جا رہا 41 تو لے کے 60 تک، اے ساری سلطنت اسلامیہ دے متفقن علیہ امیر نے، تے جناب امیر معاویہ نے رضی اللہ تعالی عنہ۔ اسے حضرت امیر معاویہ دے دور اندر 3 سال تقریباً 52-53 دے اندر یزید نو امیر الحجاج بنا کے ادی امارت دے اندر حاجیوں دے قافلے جا رہے نے حج کرن دے واسطے، جنہاں دے اندر کئی صحابی نے تابی نے، ہن آپ ہی غور کر تو کنے، کوئی کئی کہندے نے جی یزید شرابی سی، زانی سی، بے نماز سی، کیا صحابہ تے تابی زانی دی عمارت اندر حج کرن گئے؟ کئی جنگوں دا سپہ سالار یزید، میں صرف امام حسین رضی اللہ دی شہادت تک گل کراں گا، اس تو اگے یزید دے کی حالات نے اجڑی میں چھڑاں گا، سوال بھی اگر کوئی کرے تو میں کوئی جواب نہیں دیاں گا، فی الحال شہادت تک بات کرانگا، شہادت تک۔ حضرت ہن 49 ہجری آئی ہے، حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ اللہ نو پیارے ہو گئے نے، 56 ہجری آئی ہے، تے مغیرا بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت امیر معاویہ نو مشورہ دیں دے نے، اے امیر معاویہ جی، ویکھو تواڈے پہلے حالات، تواڈے تے جناب علی دے مابین خلافت دا جھگڑا رہیا، تے کنے لوکی بے گناہ قتل ہو گئے نے، کنے لوکی
قتل ہوئے نے. حضرت جی میں چاہنا کہ اس ویلے ساری مسلمان تواڈے تے متفق نے. اس طرح کرو ایک کام کر جو تاکہ تواڈے تو بعد خلافت دی وجہ تو کوئی نویں لڑائی تے جنگ سامنے نہ آئے. وہ کی ہے؟ اس طرح کرو کہ اپنے زمانے دی اندر ہی اپنا کوئی ولی عہد مقرر کر دے وہ جڑا تواڈے تو بعد خلیفہ مسلمانوں دا بن جائے کہ خلافت دی وجہ تو پھر کوئی نواں جھگڑا سامنے نہ آ جائے. حضرت امیر معاویہ فرماندے نے میں اس طرح نہیں کراں گا, میں تے پہلا سارے صوبیاں دے اندر قاصد بھیجاں گا, میں سارے تو مشورہ لواں گا. ہن سارے صوبیاں دے اندر خطوط بھیجے نے, قاصد بھیجے نے, سارے نے مشورے دی تاہیر کر دیتی ہے سوائے چند شخصیات دے. وہ بڑی عظیم شخصیات نے حضرت عبداللہ بن عمر نے, عبداللہ بن زبیر نے, عبداللہ عبد الرحمن بن ابی بکر نے, امام حسین نے رضی اللہ تعالی عنہ اجمعین. ان شخصیات نے کہہ دیتا نہیں, انہ تو علاوہ ساری مملکت دے لوگاں نے جڑے صاحب الرائے نے ان سارے نے رائے دے دیتی ہے کہ واقعہ اگر ٹھیک ہے ایندا دی لڑائی تو بچن دے واسطے جناب جی تسی اپنی زندگی دے اندر ولی عہد مقرر کر دے ہو. کثرت رائے وے, کثرت رائے. ہن امیر معاویہ رضی اللہ نے دوسری تجویز سامنے لے آندی کہ دسو کنوں امیر کنوں اپنے تو بعد میں امیر واسطے اپنا ولی عہد مقرر کر دیواں. ہن پھر تجویز سامنے آئی ہے, مشورے آئے نے جی اس وقت اساں ویکھیا ہے تواڈا بیٹا یزید سیاسی بڑی بصیرت رکھدا ہے کیونکہ کئی جنگاں دا سپہ سالار رہ چکے ہیں. تقویٰ ایک علیحدہ گل ہے, متقی ہونا علیحدہ گل ہے, لیکن کئی لوکی نے جڑے اتنے متقی نہیں لیکن سیاسی اعتبار دے نال بڑے ایکٹیو ہوندے نے. ہن تہاڈا بیٹا یزید سیاسی بصیرت بڑی رکھدا ہے, آخر انہاں مشورہ دے دیتا ہے اپنے بیٹے نو ولی عہد مقرر کر دیتا جائے. حضرت امیر معاویہ نے آخر اعلان کر دیتا ہے 56 دے اندر لوکاں دے کولوں بیعت کروائی ہے کہ یزید دی بیعت کیتی جائے کہ میرا ولی عہد میرے تو بعد, ہن اے میرے تو بعد وقت دا خلیفہ ہوئے گا. میں عرض کر چکی ہوں کہ چار شخصیات نے انکار کر دیتا ہے, باقی لوگوں نے اے دی بیعت ولی عہد کر دیتی ہے. ہن بات را توجہ کرے آج امیر معاویہ دی زندگی دی اندر تے اختلاف ایڈا کھل کے سامنے نہ آیا جدوں 60 ہجری دے اندر حضرت امیر معاویہ رضی اللہ عنہ دی وفات ہوئی ہے. دے 60 ہجری شعبان دے 60 ہجری رجب دی اندر چلو جڑی مشہور بیعت میں کوئی بیان کر دینا, رجب دے اندر وفات ہوئی, رجب تو بعد شعبان دے اندر مدینے دے اندر خبر آئی ہے. چونکہ اس ویلے مواصلاتی انتظام نہیں, مواصلاتی سسٹم نہیں کہ جلدی جلدی ٹیلی فون ہو جاوے بی بی تے ٹی وی تے خبر آ جائے, نہیں نہیں آخر خبر صوبیاں میرے پہنچدیا وقت لگ گیا, کئیوں دے مہینہ کئیوں دے 2 مہینے لگے نے. شعبان دے اندر خبر آ گئی ہے مدینے دی اندر, مدینے دا گورنر انہاں تے چار شخصیات تو بیعت دی بیعت لینا چاہندا ہے. عبداللہ بن زبیر تے مکہ مکرمہ نے عبد الرحمان بن ابی بکر نہ منے, انہاں دے پیچھے بندے دوڑے, اے دوڑ کے اپنی بہن حضرت عائشہ صدیقہ دے کمرے میں چلے گئے اور پیچھے رہ گئے حضرت امام حسن. انہاں نے کیا سوچن دا موقع دیو, آخر اے وی مکہ مکرمہ دے وچ آ گئے نے. مکہ مکرمہ دے اندر جس ویلے آئے نے بات را توجہ فرما دے نا آجے, حضرت عبداللہ بن عمر نے ویکھیا جناب عبداللہ ابن عمر. انہاں دی بات میں پھر لے آ کے 60 وچ بیان کراں. ہاں 60 دی بات ہوئی, ولی عہد دی تے گل ہو گئی.
ਛੱਠ ਦੀ ਹੁਣ ਜਦੋਂ ਅਮੀਰ ਮਾਵੀਆ ਫੌਤ ਹੋਏ ਤੇ ਯਜ਼ੀਦ ਹੁਣ ਬੈਤ ਲੈਣਾ ਚਾਹੁੰਦਾ ਖਿਲਾਫਤ ਦੀ, ਪਹਿਲੇ ਤੇ ਬੈਤ ਹੋਈ ਹੈ ਵਲੀਅਤ ਦੀ, ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਹਿ ਲਓ ਇਤਮਾਦ ਦਾ ਵੋਟ, ਬੈਤ ਤੇ ਪਹਿਲੇ ਹੋ ਚੁੱਕੀ ਹੈ, ਹੁਣ ਦੁਬਾਰਾ ਜਦੀਦ ਤਜਦੀਦ ਅਹਦ ਇਤਮਾਦ ਦਾ ਵੋਟ। ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਉਮਰ ਨੇ ਵੇਖਿਆ ਜਦੋਂ ਸਾਰੀਆਂ ਲੋਕਾਂ ਨੇ ਕਸਰਤ ਨੇ ਇਹਦੀ ਤਾਈਦ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ ਤੇ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਉਮਰ ਨੇ ਵੀ ਇਹਦੀ ਬੈਤ ਕਰ ਲਈ ਹੈ, ਹੁਣ ਇੰਨਿਆਂ ਲੋਕਾਂ ਨੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੇ ਕਰ ਲਈ ਹੈ ਤੇ ਮੈਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਫੂਟ ਨਹੀਂ ਪਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਹੁਣ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮੇ ਹੁਸੈਨ ਦਾ ਤੇ ਯਜ਼ੀਦ ਦਾ ਝਗੜਾ ਕੀ ਹੈ? ਬਾਤਰਾ ਤਵੱਜੋ ਕਰਦੇ ਜਾਇਆ ਜੇ, ਅੱਜ ਜਿਹੜਾ ਜੁਮਲਾ ਬੋਲਿਆ ਜਾਂਦਾ ਹੈ ਕਿ ਜੁਮਲਾ ਬੋਲਿਆ ਜਾਂਦਾ ਕਤਲ ਹੁਸੈਨ ਅਸਲ ਮੇ ਮਰ ਕੇ ਯਜ਼ੀਦ ਹੈ, ਇਸਲਾਮ ਜ਼ਿੰਦਾ ਹੋਤਾ ਹੈ ਹਰ ਕਰਬਲਾ ਕੇ ਬਾਦ। ਅੱਲਾ ਦਿਆਂ ਬੰਦਿਆ ਜੁਮਲਾ ਬੋਲਣ ਲੱਗਿਆਂ ਗੌਰ ਕਰ ਲੈ, ਇਸਲਾਮ ਜ਼ਿੰਦਾ ਹੁੰਦਾ ਕਰਬਲਾ ਤੋਂ ਬਾਅਦ, ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਕਰਬਲਾ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਨਬੀ ਦੇ ਸਿਆਪਾ ਨੇ ਇਸਲਾਮ ਨੂੰ ਫੌਤ ਕਰ ਦਿੱਤਾ ਸੀ, ਇਸਲਾਮ ਨੂੰ ਦਫ਼ਨ ਕਰ ਦਿੱਤਾ ਸੀ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਕਰਬਲਾ ਦੇ ਸ਼ਹੀਦ ਸ਼ਹਾਦਤ ਪਾ ਕੇ ਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਇਸਲਾਮ ਨੂੰ ਜ਼ਿੰਦਾ ਕੀਤਾ ਹੈ। ਆਪ ਹੀ ਸੋਚ ਲੈ ਇੱਕ ਜੁਮਲਾ ਕਿੰਨਾ ਕੁ ਜਾਹਿਲਾਨਾ ਜੁਮਲਾ ਹੈ, ਕਿਆ ਕਰਬਲਾ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਇਸਲਾਮ ਦਫਨ ਹੋ ਗਿਆ ਸੀ? ਕੁਫਰ ਇਸਲਾਮ ਦੀ ਜੰਗ ਹੀ ਨਹੀਂ, ਜੰਗ ਤੇ ਕਸੂਰ ਨਹੀਂ ਹੈ। ਕਸੂਰ ਕੀ ਹੈ? وصول بے وشاورکم فی الامر فائدہ ازمت فتوکل علی اللہ اسلام میں شورائی نظام دیتا ہے، شورائی نظام جماعتوں میں جنی شور ہے جی شورا نے وہ جماعت کا دی ہے، جدو چاہے جو چاہے فیصلہ کرے، ادھر ٹر پو ادھر ٹر پو جماعت ہو جی شور ہے، شورا پاس کر دی ہے، مشورہ لیا جاندہ ہے تجاویز نے۔ ہر بات رات وجو کرے آجے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کو دا موقف کیے کہ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نو اپنا ولیت نو کرنی شی کرنا چاہی دا۔ حضرت امیر معاویہ جنی دے خلافت کر دے جدو دنیا تو جان دے تے شورا جڑیے اے خلیفہ منتخب کر دی، حضرت امام حسین دا موقف اصولی موقف اصولی غیر اصولی نہیں، کفر اسلام دی جنگ نہیں، یزید دی زانی ہون دی جنگ نہیں، کہ زانی ہے ایک لفظ امام حسین دی زبان تو صحیح سمجھنا دکھاؤ، انہاں کیا ہوئے زانی ہے شرابی ہے کافر ہے، میں دی بیعت نہیں کرنی، ایک لفظ جھگڑا اصول ہے۔ اللہ اکبر اللہ اکبر، اصول دا جھگڑا اصول دا۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ کو بھی جھگڑا انہاں دا اصول دا، لیکن ایتھے آ کے امیر معاویہ دے اتے بھی تان نہیں کیتا جائے گا۔ کیوں حیران ہو گے کہ امیر معاویہ بھی آکتے میں امام حسین بھی آکتے میں؟ یہ دو تے نہ گل ہوندی، اک تے اک ہوندا ہے نا۔ ہاں سنیے، اللہ برکت دے میرا بیان پوری توجہ نہ سماعت فرماؤ، تہاڈا علاقہ ایسا جتھے ان چیزاں دی ضرورت تے سنان دی، اللہ تہانوں برکت دے۔ تسی مینوں پتہ میرے نال محبت صرف اس واسطے کردے ہو کہ بندہ چھانٹی کر کے کھڑیاں کھڑیاں گلاں کتاب و سنت دیاں تاریخ دیاں لیاندا ہے۔ مزید دعا کرو اللہ مینوں مزید ہمت تے طاقت دے وے، میں چھانٹی کر کے جو حقائق نے تہاڈے سامنے پیش کریا کراں۔
بات رات توجہ فرما دے دایا جے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کو وقت دے آکے میں متفق علیہ خلیفہ نے تے مستدرک حاکم دے اندر صحیح سند دے نال حدیث ہے میرے پیغمبر فرما دے نے ایسا جتا دل حاکم حاکم وقت دا خلیفہ وقت دا خلیفہ وقت دا حاکم جدوں کو فیصلہ اپنے اجتہاد نال کرے گا اجتہاد نال اجتہاد کوشش کر رہا ہے کہ یہ فیصلہ اس طرح بہتر ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جس ویلے وہ فیصلہ کرے گا اجتہاد دے نال اگر فیصلہ درست ہو گیا تے اللہ نو دورا ثواب دے وے گا جے فیصلہ درست نہیں ہویا تے اللہ اس کے متکارا ثواب دے وے گا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا فیصلہ یہ دیاں دو شکاں کر لو ایک شک ہے کہ اپنی زندگی اندر ولی ختم کر دے وہ تاکہ ایندا کہنا پردا جھگڑا نہ پوے اے تے شک درست ہے اور دوسری شک ہے کہ اپنے بیٹے نو ولی آنکھ بناؤ ایتھے آ کے خطا ہوئی ہے لوکاں دیاں گلاں تانیاں دی گل بن گئی ہے لیکن امیر معاویہ دی غلطی بھی انہاں واسطے گناہ نہیں بلکہ ثواب ہے جدوں میرے نبی اللہ دی وحی نال فرما رہے نے حاکم وقت دی غلطی جڑا فیصلہ نیک نیتی نال کردا اے اگر غلط فیصلہ ہو گیا تے اللہ اس بندے نو اللہ اس حاکم نو اجتہاد دی غلطی دی وجہ تو اللہ کارا ثواب دےوے گا رب نے تے امیر معاویہ دی غلطی تے وی انہاں نو ثواب دتا تے تو کڈے گالیاں شرم نہیں آندی تینوں کوئی اختیار ہے انہاں دے مؤاخذہ کرن دا تینوں کو اختیار ہے انہوں دا ایکشن لین دا ایکشن تے میرے رب نے لینا ہے انہوں تے بجائے گناہ بھی میرا رب ثواب دے رہا ہے اللہ اکبر اللہ ماشاءاللہ لو جی اللہ برکت دے کسی کے آنے جانے سے متاثر نہ ہونا مضمون کھل کر بیان کرنا آپ کا ٹائم کھلا کوئی پابندی اللہ پھر آج تے گل بڑی ہے آج لو اللہ تعالیٰ توفیق دے انشاءاللہ آج میں اس گل نو انشاءاللہ کسے سرے چاڑا گا اللہ دی توفیق نال لوہن ذرا تسی توجہ فرما دیا جانا اللہ تہاڈی محبت قبول فرمائے لو بات توجہ فرما دے دایا جے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی غلطی بھی بات عرض کر چکیا ماں حضرت امیر معاویہ تو خطا ہوئی ہے دو شکانے ایک شک دے خطا ہوئی لیکن خطا دا رب نے مواخذہ نہیں کیتا بلکہ سنگل بولو ثواب دیتا ہے رب العالمین نے نانو سنگل ثواب عطا فرما دیتا ہے ہن بات ہو رہی ہے کہ حضرت امام حسین دا انہاں دا مطالبہ بھی درست اصولی جھگڑا ہے انہاں دا کہ سورا جڑی ہے منتخب کرے چلو خیر میرے معاویہ دی میرے معاویہ دی غلطی دا اللہ نے ثواب دیتا اور انہاں دا بیٹا ولی عہد پھر جس ویلے میرے معاویہ دی وفا سٹھن دور ہوئی ہے ہن وقت دا خلیفہ بن گیا ہے یزید دی وی تکے شائی نہیں یزید دا اپنا کوئی قصور نہیں امیر معاویہ نے کثرت رائے نال ان ولی عہد بنایا تے ولی عہد نے ان خلیفہ بننا یزید دا بھی جرم نہیں ہن جس ویلے خلیفہ بن گیا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے دی بیعت نہیں کی تھی سیدھے مکہ مکرمہ بیچائے میں ہن ویکھو جنی در اختلاف چل رہے آئے تے جس ویلے مکہ مکرمہ بیچائے تے ادھر کوفے والیاں نو خبراں مل جاندیاں نے حضرت امام حسین نے ادی بیعت نہیں کی تھی اوتے اگے چاہندے سن اختلاف پرے مسلماناں دی اندر لڑائی پیدا ہو جائے حضرت امام حسین
حسین نو انہاں نے مکہ مکرمہ دے اندر خطوط بھیجے نے انہو ما اکمیات الف اے امام حسین جی ساڈے کول آ جو ساڈے کول آ جاؤ آ ویکھو اسی ایک نہیں دو نہیں تین نہیں چار نہیں اسی تواڈے واسطے ایک لکھ بندہ تواڈی بیعت کرن تے آ رہا ہن پاترا توجہ کریا جے ان لہو سینا کتب الیہ اخل القرفۃ انہو ما اکمیات الف فبعث الیہم مسلم بن حکیم ایک لکھ بندہ تھی بیعت کرن واسطے تیار ہے ہر بیٹایا بننے سایا دے اندے ایک اور بھی لفظ سنیا جے یہ تے میں تاریخ تبری دی روایت پڑھی ہے لیکن البیدایا بننے ہایا دے اندر ہے اوتھے کی ہے کہ اوتھے کہندے نے امام حسین کہندے نے مینوں کوفیاں دے خط آئے نے عطا تنی بیعت اربعین الف یا خل یا خلفونا طلاق وال اطاق انہم معی میں 40,000 بندیوں دے خط آئے نے انہوں نے کہہ دیتا ہے امام صاحب آ جاؤ اسی وعدہ کرنے ہاں اسی تہاڈی بیعت کران گے جے تہاڈی بیعت نہ کیتی تے ساڈیاں بیویاں نوں طلاق 40,000 بندے نے اینیاں قسمہ پائیاں نے قسمہ پا کے خط کر لے نے جی اسی تہاڈی بیعت کر لوانگے تہانوں ایتھے اپنا امیر تے خلیفہ بنا لوانگے ہن حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ تقوی دے امام نے حضرت امام حسین دے بارے کوئی اے نہ کرے کہ شاید انہاں نوں بادشاہ دا لالچ شاید انہاں نوں دنیا کٹھی کرن دا لالچ نا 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 حضرت امام حسین دے جذبات سن میں اوتے خلیفہ بناں گا تے بن کے میں شورا بناواں گا اور لوکاں نوں دساں گا کہ آ ہندے جے اصول اصول سکھان دا جذبہ سی اصول سکھان دا دنیا کٹھی کرن دا نہیں بادشاہ دا نہیں اصول سکھان دا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے پروگرام بنا لیا جان دا پروگرام بنا لیا حضرت عبداللہ بن عباس دے کولو مشورہ کیتا ہے حضرت عبداللہ بن عباس فرماندے نے اے حسین ابن علی اگر مینوں پتہ ہوئے تو میرے روکے رک جائے گا میں تیرے والاں دی اندر اس طرح ہاتھ پا کے تے تیرے والاں نوں پکڑ لواں تے نوں میں جان نہ دیا کیوں نہ جان دیوا اس واسطے نہ جان دیوا او کیڑے لوکی نے جتھے تو جانا چاہنا ہے مینوں خطرہ ہے تینوں انہاں نے تیرے خاندان دے سامنے قتل کر دینا ہے حضرت امام حسین فرماندے نے ایتھے قتل حرم دے قتل ہو نہ لو اوتھے قتل ہو جانا میں بہتر سمجھنا اے تبرانی کبیر جلد 320 دی روایت ہے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ البدایا بن نہایا ابن ابی شیبہ دی ستنی جلد دے اندر روایت اسانے ایک ہی فرماندے نے کالا بن زبیر لیل حسین اینا تذہبو الا قوم قتلو ابا کا وطعنو اخا کا اے امام حسین کدھر چلے ہو اے اس قوم میں چلے ہو انہاں دے کہن تے چلے ہو جنہاں نے تہاڈے باپ نو قتل کر دیتا ہے اور تہاڈے بھرا نو تانے دیتے نے نہ چایا جے مینوں خطرہ کہ تونوں قتل کر دیتا جائے گا حضرت امام حسین فرماندے نے مکہ مکرمہ دے اندر حرم دے اندر قتل ہون تو میں اوتھے قتل ہونا مناسب سمجھنا میں جان لازمی جانا جانا ہے آخر کر حضرت عبداللہ بن عمر نو پتا چلیا انہاں نے بھی روکیا ہے حضرت عبداللہ بن عمر نے انہاں نو روکیا ہے حتیٰ کہ نہیں روکے تے جاندے
ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਂਸੂ ਨੇ ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਚਾਹੋ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਅੱਲਾ ਦੀ ਸਪੁਰਦ ਕਰਨਾ, ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਅੱਲਾ ਦੀ ਸਪੁਰਦ ਕਰਨਾ। ਆਖਿਰਕਾਰ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਇਹਨਾਂ ਨੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਬਣਾ ਲਿਆ। ਹਜ਼ਰਤ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਰ ਚਾਚੇ ਦੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕੱਲਿਆ ਕਿ ਮੈਂ ਚੂਕੇ ਬੱਚਿਆਂ ਤੇ ਬੀਬੀਆਂ ਨੂੰ ਕਾਫਲੇ ਨੂੰ ਨਾਲ ਲੈ ਕੇ ਆਉਣਾ ਤੇ ਮੈਂ ਏਡੀ ਤੇਜ਼ੀ ਨਾਲ ਜਾ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਤੇ ਉੱਧਰ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਕਿਤੇ ਯਜ਼ੀਦ ਬਗਵਰਗ ਬੰਦੇ ਭੇਜ ਕੇ ਤੇ ਜਬਰ ਉਹਨਾਂ ਦੇ ਕੋਲੋਂ ਬੈਤ ਨਾ ਕਰਵਾ ਲਵੇ। ਤੂੰ ਜਲਦੀ ਜਲਦੀ ਜਾ ਕੇ ਤੇ ਕੂਫੇ ਵਾਲਿਆਂ ਤੋਂ ਮੇਰੀ ਇਮਾਰਤ ਦੀ ਬੈਤ ਲੈ ਲੈ। ਜਨਾਬੇ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਰ ਰਹਿਮਤੁਲਾ ਲੈ ਚੱਲੇ ਨੇ ਸਿੱਧੇ ਜਨਾਬੇ ਹਾਨੀ ਬਿਨ ਉਰਵਾ ਦੇ ਮਹਿਮਾਨ ਬਣੇ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਹਾਨੀ ਬਿਨ ਉਰਵਾ ਬੜਾ ਨੇਕ ਤੇ ਸਾਲੇ ਬੰਦਾ ਏ, ਇਹਨਾਂ ਦੇ ਮਹਿਮਾਨ ਬਣਦੇ ਨੇ ਔਰ ਇਹਨਾਂ ਦੇ ਘਰ ਅੰਦਰ ਇਹਨਾਂ ਦੇ ਡੇਰੇ ਤੇ ਹੁਣ ਕੂਫੀਆਂ ਨੇ ਹਜ਼ਾਰਾਂ ਦੀ ਤਾਦਾਦ ਵਿੱਚ ਆ ਕੇ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਇਮਾਰਤ ਦੀ ਆ ਕੇ ਬੈਤ ਕਰ ਲਈਏ ਬੈਤ ਕਹਿੰਦੀ ਇਸ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨੂੰ ਅਮੀਰ ਮੰਨ ਲਿਆ ਅਮੀਰ। ਹੁਣ ਜਿਸ ਵੇਲੇ ਇਹਨਾਂ ਨੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਦੀ ਬੈਤ ਕਰ ਲਈਏ ਇਧਰ ਉਬੈਦੁੱਲਾ ਬਿਨ ਜ਼ਿਆਦ ਨੂੰ ਪਤਾ ਚੱਲਿਆ। ਅੱਜ ਕਈ ਆਉਂਦੇ ਨੇ ਲਓ ਜੀ ਤੁਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹੋ ਯਜ਼ੀਦ ਦਾ ਜੁਰਮ ਨਹੀਂ ਤੇ ਜੇ ਯਜ਼ੀਦ ਦਾ ਜੁਰਮ ਨਹੀਂ ਤੇ ਜਦੋਂ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਆਏ ਨੇ ਉਹਨੇ ਫਿਰ ਉਬੈਦੁੱਲਾ ਬਿਨ ਜ਼ਿਆਦ ਨੂੰ ਇਹਦਾ ਗਵਰਨਰ ਕਿਉਂ ਬਣਾਇਆ? ਇੱਥੇ ਗਵਰਨਰ ਨੁਮਾਨ ਬਿਨ ਬਸ਼ੀਰ ਹੈ ਜਿਹੜਾ ਨਰਮ ਮਿਜ਼ਾਜ ਹੈ ਉਹਨੂੰ ਮਸੂਲ ਕੀਤਾ ਤੇ ਇਹਨੂੰ ਗਵਰਨਰ ਬਣਾਇਆ ਹੈ। ਹਾਲਾਂਕਿ ਨਾ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਪਤਾ ਕਿ ਉਹਨੇ ਤੇ ਗਵਰਨਰ ਜਦੋਂ ਉਹਨੂੰ ਪਤਾ ਚੱਲਿਆ ਕਿ ਕੂਫੇ ਵਾਲੇ ਸ਼ਰਾਰਤੀ ਲੋਕ ਨੁਮਾਨ ਬਿਨ ਬਸ਼ੀਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਇਹਨਾਂ ਤੇ ਕਾਬੂ ਨਹੀਂ ਪਾ ਸਕੇ ਉਹਨੇ ਉਬੈਦੁੱਲਾ ਬਿਨ ਜ਼ਿਆਦ ਨੂੰ ਕਿਹਾ ਤੂੰ ਕੂਫੇ ਦਾ ਗਵਰਨਰ ਬਣ ਜਾ। ਉਹਨੇ ਇਨਕਾਰ ਕਰ ਦਿੱਤਾ ਚੁੱਕੇ ਬਸਰੇ ਦਾ ਗਵਰਨਰ ਹੈ। ਆਖਿਰਕਾਰ ਇਹਨੂੰ ਕਹਿੰਦਾ ਕਿ ਬਵਸ ਬਸਰੇ ਦੀ ਗਵਰਨਰੀ ਨਹੀਂ ਤੇਰੀ ਹੈ ਲੇਕਿਨ ਕੂਫੀਆਂ ਨੂੰ ਤੁਸੀਂ ਨੱਥ ਪਾ ਲਵੇਗਾ ਕਿਉਂਕਿ ਕੂਫੀ ਸ਼ਰਾਰਤਾਂ ਪੇ ਕਰਦੇ ਨੇ। ਇਹ ਜਦੋਂ ਇਹਨੂੰ ਉਬੈਦੁੱਲਾ ਬਿਨ ਜ਼ਿਆਦ ਨੂੰ ਕੂਫੇ ਦਾ ਗਵਰਨਰ ਬਣਾਇਆ ਉਸ ਵੇਲੇ ਤੇ ਮਾਂ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਅਜੇ ਇੱਥੇ ਆਏ ਵੀ ਨਹੀਂ, ਅਜੇ ਇੱਥੇ ਆਉਣ ਦੀਆਂ ਖਬਰਾਂ ਵੀ ਬਿਨੇ ਸਿਆਦ ਤੱਕ ਨਹੀਂ। ਉੱਥੇ ਉਹ ਪਿਆਰਿਓ ਕੋ ਜਹਾਜ਼ਾਂ ਦਾ ਦੌਰ ਨਹੀਂ ਕਿ ਘੰਟਿਆਂ ਵਿੱਚ ਉੱਥੇ ਉੱਥੋਂ ਦੀ ਉੱਥੇ ਖਬਰ ਪਹੁੰਚੇ। ਮਹੀਨਿਆਂ ਦੇ ਰਸਤੇ ਨੇ, ਮਹੀਨਿਆਂ ਦੇ ਰਸਤੇ। ਸ਼ਾਮ ਚੋਂ ਕਾਸ਼ਿਦ ਬਸਰੇ ਆਇਆ, ਬਸਰੇ ਪੈਗਾਮ ਦਿੱਤਾ, ਮਹੀਨੇ ਲੱਗੇ ਫਿਰ ਇੱਥੋਂ ਕੂਫੇ ਆਇਆ, ਟਾਈਮ ਲੱਗਿਆ ਤੇ ਅਜੇ ਤੇ ਉਦੋਂ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਅਨਹੋ ਜਾਂ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਦੇ ਆਂਦੀ ਕੂਫੇ ਚ ਖਬਰ ਹੀ ਨਹੀਂ। ਇਹਨੇ ਤੇ ਕੂਫੇ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਕੰਟਰੋਲ ਕਰਨ ਵਾਸਤੇ ਇਬਨੇ ਜ਼ਿਆਦ ਨੂੰ ਭੇਜਿਆ। ਇਹ ਹੁਣ ਅੱਗੇ ਲਫ਼ਜ਼ ਆਣਗੇ, ਤੇਰਾ ਲਫ਼ਜ਼ ਤੋਂ ਗੌਰ ਕਰਨਾ। ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਭਾਈ ਕੋ ਗ੍ਰੈਮਰ ਤੋਂ ਵਾਕਿਫ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਜਦੋਂ ਮੁਜ਼ਾਰੇ ਤੇ ਲੰਮ ਜਾਜ਼ਮਾ ਦਾਖਿਲ ਹੋਏ, ਕਿਉਂ ਬੋਲਣਾ ਜਦੋਂ ਫੇਲ ਮੁਜ਼ਾਰੇ ਤੇ ਲਾਮੀਮ ਲੰਮ ਜਾਜ਼ਮਾ ਦਾਖਿਲ ਹੋਏ ਤੇ ਮਾਣਾ ਕੀ ਕਰਦਾ? ਮੁਜ਼ਾਰੇ ਜਿਹੜਾ ਹਾਲ ਤੇ ਮੁਸਤਕਬਿਲ ਦਾ ਮਾਣਾ ਦਿੰਦਾ ਉਹਨੂੰ ਖਾਲਿਸ ਮਾਜ਼ੀ ਮਨਫੀ ਦੇ ਮਾਨਿਆਂ ਵਿੱਚ ਕਰ ਦਿੰਦਾ। ਕਿਉਂ ਬੋਲਣਾ ਹੀ ਗੱਲ ਹੁਣ ਇਹ ਤੁਸੀਂ ਲਫ਼ਜ਼ ਜ਼ਰਾ ਧਿਆਨ ਕਰਨਾ, ਗੌਰ ਕਰਨਾ ਜ਼ਰਾ। ਜਿਸ ਵੇਲੇ ਇਬਨੇ ਜ਼ਿਆਦ ਨੂੰ ਪਤਾ ਚੱਲਿਆ ਕਿ ਹਾਨੀ ਦੇ ਘਰਾਂ ਕਿ ਇਹਨਾਂ ਨੇ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਦੀ ਬੈਤ ਕੀਤੀ ਹੈ, ਹਾਨੀ ਬਿਨ ਉਰਵਾ ਨੂੰ ਇਬਨੇ ਜ਼ਿਆਦ ਨੇ ਆਪਣੇ ਗਵਰਨਰ ਉਸ ਅੰਦਰ ਬੁਲਾਇਆ ਤੇ ਬੋਲਾ ਕੇ ਕਹਿੰਦਾ ਆਲਮ ਉਹ ਵਕਿਰ ਕਾ, ਆਲਮ ਉਹ ਵਕਿਰ ਕਾ ਅਫੇਲ ਮੁਜ਼ਾਰੇ ਸੀਗਾ ਵਾਹਿਦ ਮੁਤਕੱਲੇ ਫੇਲ ਮੁਜ਼ਾਰੇ ਤੇ ਸ਼ੁਰੂ ਚ ਆ ਗਿਆ ਲੰਮ, ਮਾਣਾ ਬਣ ਗਿਆ ਖਾਲਿਸ ਮਾਜ਼ੀ ਮਨਫੀ ਹਾਨੀ ਕ
کیا میں اس تو پیچھا تیری عزت نہیں کرتا رہا؟ یہ مطلب ہے مسلم بن عقیل تو پہلا ابن زیاد اتنے آیا تے ہنی دی عزت کرتا رہا بزرگ بندہ سمجھ کے، تے تسی کہندے ہو مسلم بن عقیل دے آن تو بعد کلیا ابن زیاد نے؟ میں تہاڈے بناوٹی لفظ لواں یا تاریخاں دے لکھے لفظ لواں؟ کرماں دا کی کرے گا؟ ابن زیاد کہندا ہے علم او وکر کا علم او کرم کا علم افرل بے کا فما جدا او زال کا کالا جدا او روح الام کا۔ ابن زیاد کہندا ہے حضرت جی اے حانی بن اروا جی، کیا میں تہاڈی عزت تے تکریم اس تو پیچھا نہیں کردا رہا؟ کیا میں تہاڈا احترام نہیں کردا رہا؟ ہاں تو میرا احترام کرنا ہے، میری عزت کرنا ہے۔ فما جدا ازالی کا جڑی میں تہاڈی عزت احترام کردا رہا او دا تساں مینوں بدلا کی دیتا ہے؟ یہ دیکھو تساں مسلم نو بلایا تے اپنے کربلا کے تے لوکاں دی بیعت کروائی جے، میں انہاں جھگڑا پا لے آ جے۔ حضرت حنی بن اروا اے کہندے نے، حضرت حنی کہندے نے خود گھبرانا، میں اس طرح کراں گا کہ میں تینوں جزا اوہ ان امنا کا۔ ہوں بیعت لوکاں نے حضرت حسین دی کر لئی ہے، جدوں امام حسین آن گے اتھوں دے حاکم بنن گے تے تینوں گرفتار کرن گے، میں تینوں اونا تو چھڑا لواں گا۔ ہوں اے گسے وچ آ گیا تے کہندا ہے میں کی کہنا چاہنا تے تو کڑیاں بڑیاں گلاں پیا کرنا ہے؟ اسے ویلے جلدی نہ گسے نہ اٹھے آئے ہاتھ اندر چھڑی پھڑی تے مارن لگ پیا۔ اے جلادا نو کہندا ہے اس طرح کر دیاں مشکاں پیچھے بن دیتیاں جان اور ایدا سر تن تو جدا کر دیتا جائے، حضرت خانی نو قتل کر دیتا جاندا ہے۔ خبراں جس ویلے مامی مسلم نو پہنچیاں نے جناب مسلم بن عقیل رحمت اللہ علیہ جن نے ایتھے کوفی لوکی ہزاراں دی تعداد دے اندر موجود نے، انہاں نو فرماندے نے دیکھو ابن زیاد نے بڑا ظلم کیتا ہے، ساڈے میزبان نو ساڈی وجہ تو قتل کر دیتا ہے بلا کے دھوکے نال۔ ہن اسی ایتھے نہیں روکاں گے، اسی انتقام لواں گے۔ انتقام احتجاجی قافلہ بہت بڑا ریلا احتجاجی ٹر پہ آئے، ہن گورنر ہاؤس دے ولے ٹرتے جا رہے نے، ٹرتے جا رہے نے۔ رستے دے اندر مسجد انصار آئی ہے، مسجد انصار دے کوری گورنر ہو سے ایتھے، ہن گلی اندر بڑی آوازاں نے ادھر ابن زیاد نے تلا دے دیتی جاندی ہے، احتجاجی قافلہ آ گیا ہے۔ احتجاجی ریلی بہت بڑی انتقام واسطے آ گئی ہے، انہیں کہہ دیتا جلدی نہ دروازے بند کر دیتے جان، دروازے بند کر دیتے جاندے نے۔ تے ابن زیاد اے بڑا چلاک تے بڑا شاطر آدمی ہے، اینے جلدی دے نال کہہ دیتا اوئے منادی ندا کرن والے اعلان کرن والے میرے محل دی چوٹی تے چڑھ جا، میرے محل دی گورنر دی چوٹی تے چڑھ جا۔ اتے چڑھ کے اعلان کر دے، ان اتے چڑھ کے اعلان کادا کر دائے، کہندا ہے یا خیل اللہ ارکابی فلا احد یجیبہ فظن انہ فی ملائم من الناس۔ ٹھیک بھی ہو جاتا بات را توجہ فرمان دے ڈایا جے، بات را توجہ کر دے ڈایا جے۔ اے ابن زیاد جڑا بڑا چاتر تے شاتر آدمی ہے، بڑا سیاستدان ہے، اینے کہہ دیتا ہن قافلہ تے سر تے آ گیا ہے، اینا تے گورنر ہوش تے حملہ کر دینا ہے۔ منادی نو کہندا تو اے تگ محل دے اوتے چڑھ کے چوٹی تے چڑھ کے اعلان کر دے، تیری آواز کوفے دیاں گلیاں محلیاں دے اندر گزر جائے، اینا تک تیری آواز
آباد پہنچے, منادی چڑھے آئے تے چڑھ کے کی کہندا ہے, یا خیل اللہ ارکبی فلا احد یجیبہ فظن انہ فی ملأ من النار. انہیں اعلان کر دیتا ہے, اوے اللہ دے لشکرو جلدی سوار ہو جو, سوار ہو جو تے جلدی نہ لا جو. جدوں اعلان کر دے انہاں کوفیاں نو سج گئی کہ ابن زیاد تے اگے بڑا خطرناک تے بدماش قسم دا بندہ ہے. لگدا جڑا انہیں اعلان کروایا ہے شہر تے کتے کوفے تو باہر شام دی بہت بڑی نے فوج منگوا کے بٹھائی ہے, تائی تے انہیں اعلان کروا دیتا ہے کہ ساری فوج سوار ہو کے آجو تے انہاں دے ٹوٹے کر دیو. اینی خبر سنیے تے تاریخ تبری پڑھ لو, او دے اندر موجود ہے جن کوفی جنہ نے بیعت کیتی ہے چالی چالی بندیاں دا گروپ بنتا گیا تے سجے کھبے گلیاں چ بکھردا گیا. دیکھدیاں دیکھدیاں گنتی دے بندے رہ گئے. مسلم بن حکیر رحمہ اللہ انہوں اپنے ساتھیاں نو لے کے مسجد انصار دے بے چلے جاندے نے. آج کوفی جنہوں دے بارے جملہ معروف ہے کوفی لا یوفی, کوفیاں دے اندر وفا نہیں, دگے باد نے دکھے باد نے. ہن بات رہ توجہ فرما دے ڈایا جے توجہ, انہیں آخر کار نے بندے نو بھیجیا جا پتا لے کی خبراں نے کہندا ہے جی ایس ویلے گلی دی اندر شور کوئی نہیں, آوازاں نہیں آ رہی, لگتا ہے لوگ منتشر ہو گئے نے, اودی چلاکی کم آ گئی. کہندا مزید پتا کرو, مزید پتا کیتا, مسجد دے وچ چند آوازاں آ رہی نے. کہندا مسجد دی چھت نو اگ لا دیتی, مسجد دی چھت تو خاڑ دیتی جائے. رات دا اندھیرا ہو چکیا سی, رات دے اندھیرے وچ ہی کوفی نسے. کہنا مسجد دی چھت اکھاڑ دیتی جائے, چھت اکھاڑ دیتی جاندی ہے, بانس دی لکڑ دیاں جالیاں لگیاں نے گریلاں نو روشن داناں نو. کہندا انہاں نو اگ لا دیتی جا کے تاکہ روشنی ہوئے, اگ لا دیتی جاندی ہے باہروں, اگ لا دیتی ہے تاکہ اندر کوئی خطرہ کوئی اندر کوئی ہتھی نہ پہ جائے. ہن اندر روشنی ہوئی, پتا کیتا تقریباً پناہ دے قریب بندے مسلم بن عقیل دے نال نے. ابن زیاد اپنے گاڑاں دے نال آیا تے منبر تے آ کے کھڑا ہو گیا ہے. کہندا میں اعلان کرنا کہ سارے اپنے اپنے قوم تے قبیلے دے چلے جاؤ, اگر نہ تانوں مار دیتا جائے گا. آخر دمکی دیتی تے مسجد دے وچوں وی کئی کوفی نس گئے, چند گنتی دے بندے رہ گئے. ہن اوہی کوفی جڑے پولیس والے نے انہاں نال ایدی لڑائی شروع ہو جاندی ہے. ابن زیاد کہندا ہے کہ مسلم نو تے ایدے ساتھیاں نو قتل کر دیتا جائے. ہن لڑائی لڑدیاں کئی جڑے اوتے قتل ہو گئے نے تے مسلم نے مسجد نکلے نے سیدھے ملا بڑی کندہ دے محلہ دے اندر چلے جاندے نے. اوتھے کے بڑیا دے مکان تے گئے, دروازہ کھٹکھٹایا, آواز آندی ہے وے کون میرے دروازے تے آئے ہیں. حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ فرماندے نے, اما جان میں مسلم بن عقیل امام حسین دا نمائندہ تے کاشف بن کے آیا. اینا کوفے والیاں نے ہزاراں دی تعداد دی اندر خطوط بھیج کے بلائے ہے, تے ایتھے آ کے 70 ایتھے آ کے ہزاراں دی تعداد اندر لوکاں نے بیعت کیتی ہے. لیکن اس وقت نوبت آئی ہے, اے سارے ظالم دھوکھا دے کے تے چلے گئے.
ਰਹੇ ਨੇ। ਅੰਮਾ ਜੀ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲੋ। ਅੰਮਾ ਨੇ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲਿਆ ਤੇ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਰ ਰਹਿਮਤੁਲਾ ਅਲੈਹ ਦਾ ਜਿਸਮ ਲਖੂ ਲੁਕਾਨ ਹੈ, ਜਿਸਮ ਲਖੂ ਲੁਕਾਨ ਹੈ, ਕੱਪੜੇ ਖੂਨ ਅਲੂਦ ਨੇ। ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਵੇ ਮੇਰੇ ਬੇਟਾ ਬੈਠ ਜਾ, ਮੈਂ ਪਾਣੀ ਗਰਮ ਕਰਨੀ ਆ, ਤੇਰਿਆਂ ਜ਼ਖਮਾਂ ਨੂੰ ਧੋਨੀ ਆ, ਦਵਾਈ ਮਰਮ ਕਰਨੀ ਆ। ਅਜੇ ਅੰਮਾ ਜਾਨ ਪਾਣੀ ਗਰਮ ਕਰ ਰਹੀਆਂ ਨੇ ਤੇ ਉਧਰ ਕਿਸੇ ਬੰਦੇ ਨੇ ਆਂਢੀ ਗਵਾਂਢੀ ਨੇ ਜਾ ਕੇ ਇਬਨੇ ਜ਼ਿਆਦ ਦੇ ਕੋਲ ਗਿਆ ਤੇ ਜਾ ਕੇ ਖਬਰ ਦੇ ਦਿੰਦਾ ਹੈ ਉਹਦੇ ਕੋਲ ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਅਸ਼ਸ ਇਹ ਬੈਠਾ ਹੋਇਆ ਤੇ ਇਹਦੇ ਕੰਨ ਵਿੱਚ ਜਾ ਕੇ ਖਬਰ ਦਿੰਦਾ ਕਿ ਮੈਂ ਜਨਾਬ ਇਸ ਵੇਲੇ ਮੁਸ਼ਰਫ ਬਿਨ ਅਕੀਲ ਮਹੱਲਾ ਬਨੂ ਕਿੰਦਾ ਦੇ ਅੰਦਰ ਨੇ, ਉੱਥੇ ਫਲਾਨੀ ਮਾਂ ਦੇ ਫਲਾਨੀ ਬੁੜੀਆਂ ਦੇ ਕਰਦੇ ਅੰਦਰ ਬੈਠੇ ਹੋਏ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਰਾਹੇ ਮਹੁੱਲਾ ਦੇ ਵੱਲ ਜਨਾਬੇ ਇਮਾਮ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਰਾਹੇ ਮਹੁੱਲਾ ਦੀ ਤਰਫ ਇਹਨੇ ਇਬਨੇ ਜ਼ਿਆਦ ਨੇ ਪੁਲਿਸ ਦੇ ਦੋ ਬੰਦੇ ਭੇਜੇ ਨੇ ਉਹਨੂੰ ਅਰੈਸਟ ਕਰਕੇ ਲਿਆਂਦਾ ਜਾਏ। ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਰਾਹੇ ਮਹੁੱਲਾ ਇਹਦੇ ਕੋਲ ਪੁਲਿਸ ਵਾਲੇ ਪਹੁੰਚੇ ਤੇ ਇਮਾਮ ਮੁਸਲਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਹਜ਼ਰਤ ਮੁਸਲਮ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਚਲਾ ਜਾਣਾ ਲੇਕਰ ਮੈਨੂੰ ਅਮਾਨ ਦੇ ਦਿੱਤੀ ਜਾਏ ਕਿ ਮੈਨੂੰ ਕੁਛ ਕਿਹਾ ਨਹੀਂ ਜਾਏਗਾ। ਪੁਲਿਸ ਵਾਲੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸਾਨੂੰ ਅਮਾਨ ਦੇਣ ਦਾ ਕੋਈ ਇਖਤਿਆਰ ਨਹੀਂ। ਆਖਰਕਾਰ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਰ ਰਾਹੇ ਮਹੁੱਲਾ ਅਹਲੇ ਬੈਤ ਦੀ ਅਜ਼ੀਮ ਸ਼ਖਸੀਅਤ ਨੇ ਹੁਣ ਇਹਨਾਂ ਦੀ ਸੋਚ ਕੀ ਹੈ, ਅਗਰ ਮੈਂ ਲੜਾਂ ਸਿਪਾਹੀਆਂ ਨੂੰ ਮਾਰਾਂ ਤੇ ਖਬਰ ਪਿੱਛੇ ਜਾਏਗੀ ਤੇ ਇਸ ਅੰਮਾ ਮੇਰੀ ਮੇਜ਼ਬਾਨ ਦੀ ਸਖਤੀ ਆ ਜਾਏਗੀ। ਮੈਂ ਆਪਣੀ ਜਾਨ ਬਚਾਉਣ ਦੀ ਵਨਾ ਤੋਂ ਆਪਣੀ ਮੇਜ਼ਬਾਨ ਬੂੜੀ ਅੰਮਾ ਤੇ ਕੋਮ ਫਿਤਨਾ ਨਹੀਂ ਡਾਲਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਿਸੇ ਫਿਤਨੇ ਦੇ ਅੰਦਰ ਨਹੀਂ ਪਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਆਪਣੀ ਜਾਨ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਦੇਣ ਵਾਸਤੇ ਤੁਰ ਪੈਂਦੇ ਨੇ। ਜਿਸ ਵੇਲੇ ਇਹਦੇ ਦਰਬਾਰ ਪਹੁੰਚੇ ਨੇ, ਗਵਰਨਰ ਹਾਊਸ ਪਹੁੰਚੇ ਨੇ, ਬੜੇ ਗੁੱਸੇ ਦੇ ਨਾਲ ਹੀ ਕਰਦਾ ਆਇਆ, ਕਹਿੰਦਾ ਹੈ ਯਾਬ ਨਾ ਖਾਲੀ ਆ ਤਾਂ ਉਹ ਤਲਾਕ ਵਾਲੀ ਦੀਆਂ ਪੁੱਤਰਾ ਜੇ ਤਾਂ ਲੈ ਤੰਜ਼ੇ ਆ ਸੁਲਤਾਨੀ, ਤੂੰ ਇਸ ਵਾਸਤੇ ਆਇਆ ਹੈ ਤਾਂ ਕਿ ਤੂੰ ਮੇਰੀ ਸਲਤਨਤ ਨੂੰ ਖੋਵੇ। ਇਹ ਨਹੀਂ ਗੱਲ ਕਰਦਾ ਤੇ ਜੰਨਤਾਂ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਵੀ ਗਰਦਨ ਉਡਾ ਦਿੱਤੀ ਜਾਏ। ਹਜ਼ਰਤ ਮੁਸ਼ਰਫ ਬਿਨ ਅਕੀਰ ਰਹਿਮਤੁਲਾ ਅਲੈਹ ਨੂੰ ਇਹਦੇ ਇਸੇ ਗਵਰਨਰ ਹਾਊਸ ਦੇ ਅੰਦਰ ਇਹਨੇ ਕਤਲ ਕਰਵਾ ਦਿੱਤਾ ਹੈ, ਇਹਨੇ ਕਤਲ ਕਰਵਾ ਦਿੱਤਾ। ਖਬਰਾਂ ਪਹੁੰਚੀਆਂ ਮੁਸਲਿਮ ਤਾਈ, ਖਬਰਾਂ ਪਹੁੰਚੀਆਂ ਮੁਸਲਿਮ ਤਾਈ, ਸਦਮਾ ਦਿਲ ਤੋਂ ਆਇਆ। ਜਦੋਂ ਜਨਾਬੇ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਨੂੰ ਹਾਨੀ ਬਿਲਕੁਰਵਾ ਦੇ ਕਤਲ ਦੀਆਂ ਖਬਰਾਂ ਪਹੁੰਚੀਆਂ ਨੇ, ਉਹਦੀ ਤਰਜਮਾਨੀ ਖਬਰਾਂ ਪਹੁੰਚੀਆਂ ਮੁਸਲਿਮ ਤਾਈ, ਸਦਮਾ ਦਿਲ ਤੋਂ ਆਇਆ। ਛਮ ਛਮ ਅੱਖੀ ਆਂਸੂ ਬਰਸਾਂ, ਬੜਾ ਦੁੱਖ ਸਿਆਇਆ। ਸਨੇ ਹਮੇ ਤੀਆਂ ਚੱਲੇ ਹਜ਼ਰਤ, ਜਜ਼ਬਾ ਸੀ ਇੰਤਕਾਮੀ, ਮੰਜ਼ਲ ਤੋਂ ਪਹਿਲੇ ਧੋਖਾ ਦੇ ਗਏ ਤੇ ਕੂਫੀ ਜ਼ਾਲਮ ਤਮਾਮੀ। ਹਜ਼ਰਤ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਨੇ ਰਹਿਮਤੁਲਾ ਅਲੈਹ ਨੇ ਮਾਈ ਨੂੰ ਫਿਤਨਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਪਾਣਾ ਨਹੀਂ ਚਾਹਿਆ, ਆਪ ਜਾ ਕੇ ਆਪਣੀ ਜਾਨ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਦੇ ਦਿੱਤੀ ਹੈ। ਇੱਧਰ ਤੇ ਜਨਾਬੇ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਨਾਲ ਐਸੇ ਹਾਲਾਤ ਨੇ, ਲੇਕਿਨ ਉਧਰ ਇਮਾਮੇ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੂਫੇ ਦੇ ਹਾਲਾਤ ਦੀ ਕੋਈ ਖਬਰ ਨਹੀਂ। ਮੱਕਾ ਮੁਕਰਮਾ ਤੋਂ ਅੱਜ ਦੇ ਦਿਨਾਂ ਦੀ ਅੰਦਰ ਕਾਫਲਾ ਨਿਕਲਿਆ, ਮੱਕਾ ਮੁਕਰਮਾ ਤੋਂ 10 ਮੀਲ ਦੇ ਫਾਸਲੇ ਤੇ ਸਫਾ ਨਮੀ ਮੁਕਾਮ ਹੈ। ਜਦੋਂ ਉੱਥੇ ਪਹੁੰਚੇ ਨੇ ਤੇ ਇਰਾਕ ਦਾ ਬੜਾ ਮਾਰੂ ਸ਼ਾਇਰ ਫਰਦਕ
اپنے ساتھیوں دے نال حبیت اللہ دے واللہ حبیت اللہ واسطے آ رہے ہیں انہیں ویکھیا کہ قافلہ عراق وال جا رہے ہیں کہندا بڑی حیران دی دی گل ہے کہ سارے قافلے تے حبیت اللہ دے واسطے مکہ مکرمہ دے والے ہیں لیکن یہ قافلہ کوفے وال عراق وال جا رہے ہیں پتا کرا کدا قافلہ ہے دسیا گیا جی حضرت امام حسین رضی اللہ دا قافلہ ہے دوڑتا دوڑتا گیا حضرت امام حسین دا بڑا قیدت مند ہے لگام پکڑیے نا دی سواری کہندا اینا توری دو حضرت کدھر چلے ہو آپ فرماندے نے عراق وال جا رہے ہاں تے دس عراقیاں دے کی حالات نے حضرت کہندا ہے اپنی رائے اپنا ترجیح مشاہدہ پیش کردا کہندا ہے انت احب الناس والقضاء فی السماء والسیوف مع بنی امیہ کہندا میرا ترجیح ہے کہ لوگ تہاڈی محبت دا دم پردے نے تہاڈی محبت دا دعویٰ کردے نے لیکن اگر لڑائی دی نوبت آئی انہاں لوکاں نے تہاڈا ساتھ نہیں دینا انہاں دیاں تلواراں چلن گیاں تے بنو امیہ حکومت دی طرفوں چلن گیاں یعنی انہاں دا ساتھ دین گے تے باہوں جو فیصلے اسماناں تے نے رب نوں پتہ کہ فیصلے اللہ دے کول کی نے حالات نے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ کو پھر بھی ٹر پیندے نے پھر بھی ٹر پیندے نے اے تے میرا ہے تاریخ دمشق دے وچوں اخبار مکہ فاقہی دے وچوں اور معرفت تاریخ دے وچوں پیش کر دیتی ہے ہن ذرا میں کوڑ میں تواڈے سامنے پیش کر لگاواں اے تیرا توجہ کریا جے حضرت حلال بن یساب شکارا بھی بیان کر دے نے یجی الحسین فلا یشتر بشیئن حتی لکی الاراب حضرت حلال بن یساب فرماندے نے تاریخ تبری دی صحیح حسن سند دی روایت ہے فرماندے نے امام حسین تر دی آ رہے نے قافلہ لے کے انہاں نوں کوئی خبر نہیں کوفے دے حالات دی کوئی خبر نہیں حت لکی الاراب حتیٰ کہ کچھ عرابی ملے عرابی آئے انہاں کے خبر دیتی خبر کیے توجہ فرمایا جے ایک روایت بیان دیئے امام صاحب نو خبر ملی کہ مسلم بن عقیل شہید کر دیتا گیا ہے احباب صاحب لوٹن لگے مسلم بن عقیل دے بھراواں نے کیا ساڈا بھائی قتل ہو گیا اسی نہیں واپس لوٹاں گے مجبوراً امام صاحب نو یہ روایت کسی بھی صحیح سند تو ثابت نہیں سند بھی ضعیف ہے صحیح سند ہے ولا یشتر بشیئن امام صاحب نو کوفے دے حالات دی کوئی خبر نہیں حتی لکی الاراب حتی کہ کچھ دیہاتی ملے نے اے اگوں آ رہے نے آپ فرماندے نے او عراق دے کی حالات نے کوفے دے کی حالات نے کہندے نے سانو کوئی پتہ نہیں کوفے دے کی حالات نے بس اینوں پتہ ہے کہ واقساں تے نکلا دیتے گئے نے واقساں تے ذرا تھوڑا جا جغرافیہ اے مدینہ منورہ تو سیدھا بالکل مشرق دے وچ کوفہ ہے مدینہ منورہ تو سیدھا عراق کوفہ ادھر آ گیا مکہ مکرمہ ہن مکہ مکرمہ تو اے سڑک جا رہی ہے تریشمی یہ سڑک آ کے آ جڑا روڈ مدینے تو کوفے جا رہا ہے ادھر آ کے ٹیچ ہو گئی جنہوں اسی کہنے ہیں کینچی آ بن گئی کینچی ہن کینچی تو اگے ہو گیا ایک روڈ یہ اگے جا رہا ہے اگے آنا ہے واکسا پھر
اس تو اگے چھوٹے چھوٹے قصبے، پھر قادسیہ، پھر کوفہ وغیرہ، واکشا تے چرستے ایک رستہ جاندا ہے بسرے نو، ایک جاندا ہے شام نو، ایک کوفے، ایک واپس مکہ مدینہ۔ ایتھے عبید اللہ بن زیاد نے ناکے لوا دیتے نے، چونکہ نو پتا چل گیا حضرت امام حسین بھی آ رہے نے، ناکے لا دیتے نے تاکہ حسین آوے نہ پیچھے جاوے، نہ سجے جاوے، نہ کھبے جاوے، نہ بسرے جائے، نہ شام جائے، اینو کوفے لے آندا جائے۔ حضرت امام حسین نو جس ویلے خبر مل جاندی ہے واقسا تے ناکے لا دیتے گئے نے، حضرت نے واقسا دی بجائے اتو پیچھوں ہی شام دا شام کر سفر، چونکہ سفران دے واقف سن، اپنے ابو دے زمانے چتے رہ کے گئے سن، انہاں نے اتو شام دا سفر لے لیا۔ شام دا سفر ادھر بات تے توجہ فرما دے دایا جے، شام دے بلے چلے نے تے اگے بستی آئی ہے نینوا، نہر فرات دے قریب نینوا بستی دا میدان ہے، جدا نام ہے کربلا، کربلا دی اندر ایک جگہ دا نام ہے تف، کربلا دے میدان دے اندر جناب امام حسین پہنچے تے جا کتھے رہے نے، اے ہی ہن گل سنن والی ہے۔ اج تے ذرا گل تسی یزیدی ہو اسی حسینی ہاں فلاں فلاں، میں ذرا امام حسین دی لگا گل کر، رضی اللہ نے فیصلہ تہاڈے تے دسیا جے کدھر نے، امام حسین دے بارے دسنا جے پروپیگنڈا۔ امام حسین رضی اللہ تعالی عنہ جدو ادھر چلے نے شام دے ولے چلے نے، ہر بات نہ توجہ کریا جے ادھر خبر مل جاندی ہے اے امام حسین تے شان کا رستہ لے کے تے شام دے بل تر پے نے، اوتے کنا سفر طے کر کے تے نینواں دے علاقے پہنچے نے۔ ابن سیاد نے فوجیاں دے جرنیلاں نوں بھیجیا، عمر بن سعد آیا، حسین بن عمر آیا، اور بھی کئی آئے نے، ہور بن یزید بھی ایک لشکر دا سپاہ سلام اے بھی آیا ہے، آ کے اے حضرت حسین دے رستے نو روک لیندے نے۔ حضرت حسین چلدے نے پے، چلدے نے پے، شام دے والے سفر کر رہے نے، چل رہے چلدے نے پے، چلدیاں چلدیاں دا انہاں نے راہ روک لیا ہے۔ امام حسین انہاں نوں مخاطب ہوئے، فرماندے نے فنا شادا کو مول حسین اللہ ول اسلام ایا سیرو ہو الا امیر المؤمنین فیا سا او یا تا خوفی ادری۔ حضرت امام حسین نے انہاں نوں اللہ دا واسطہ دیتا، اسلام دا واسطہ دیتا، فرمایا میرا رستہ نہ روکو، مینوں امیر المومنین شہید دے کو جان دیو۔ تاریخ تبریدی حسن سنن دے نہ لفظ نہ ہون تے نہ مجرم، امام حسین نے کی کیا ہے؟ یسیروا الی امیر المؤمنین، ای جھگڑا سی، اینا ہی جھگڑا سی، اینا ہی۔ امام صاحب کہیں دے سن میں نو امیر مننا، بولو تے صحیح، میں امیر مننا، کیونکہ شورا نے نہیں بنایا۔ امام صاحب نے کوفیاں دے حالات ویکھے، اے بے ایمان نے، ہن امام صاحب اپنی زبان تو امیر المومنین کہہ رہے نے تے نال فرماندے نے جان دیو میں یزید کو جا کے اودے ہاتھ وچ ہاتھ دے دے نال دی بیعت کر لئی۔ جھگڑا تے مک گیا، اختلاف تے مک گیا، تے بیعت کہندے کینوں نے؟ بیعت کہندے نے اقرار کرن نوں،
ہوں جدو حضرت امام حسین رضی اللہ کو تعالیٰ کو نے اپنی زبان تو کیا دیتا ہے آئی یسیرو کو الی امیر المؤمنین کہ حضرت حسین و امیر المؤمنین یزید کو جان دیتا جائے جدو انہوں نے امیر مان لیا اقرار تے کر لیا بیعت تے کر لئی بیعت ہو گئی زبانی بیعت ہو گئی ہے امیر من لیا ہوں ہاتھ وچ ہاتھ دینے جا کے شام اندر بیعت ہو گئی ہوں امام صاحب نو کی کہو گے کیا انہاں زانی دی بیعت کی تھی کیا شرابی دی بیعت کی تھی ہوش دے ناخن نہ پاؤ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ فرما دینے جدو انہوں نے اللہ تے اسلام دا واسطہ دیتا ہے ہن اے فوج اگوں کی کہندی ہے فقالوا لا الا على حکم ابن زیاد اے کہندے نے نہیں نہیں اساں تانوں یزید کو نہیں جان دینا اساں تانوں یزید دی بیعت کرن دے واسطے اوتھے نہیں جان دینا اساں تے تانوں ابن زیاد دے کول کھڑنا ہے پتا چلیا کوفیاں دا ارادہ کی ہے کوفیاں دا ارادہ حضرت حسین دے جھگڑا مٹان دا نہیں یزید دی بیعت کروان دا نہیں اصل انہاں دا ارادہ اپنے عیباں نوں چھپان دا ہے جے اگتے حسین یزید دے کول چلے گئے وہ دی جا کے بیعت کیتی تے ساری گھر سنان گے کہ مینوں تے کوفیاں ورگے لایا مینوں تے خط بھیج کے انہاں نے بلایا تے کوفیاں دی شامت آ جائے گی انہاں نے ہن اپنے عیباں تے پردے پان واسطے نبی پاک دے نواسے تو قتل کرن تو ہی دریغ نہ کیتا ہن بات تے غور کریا جے جدوں اے اللہ دا واسطہ دے کے اسلام دا واسطہ دے کے حضرت حسین رضی اللہ تعالی کو نے بات کہی ہے اے نہیں مننے اور بن یزید نقشلی رحمہ اللہ اس ویلے اجے ابن زیاد دے لشکر دے سپاہ سلام نے کمانڈر نے اے کہندے نے اللہ دے بندیوں حضرت امام حسین دی گل تے کیوں نہیں غور کر دے کیوں نہیں توجہ دے دے الا تقبلونا بن ہؤلاء ما یعرضون علیکم حضرت حسین انہاں دا قافلہ جڑی گل تہاڈے سامنے پیش کر رہا ہے کیوں نہیں پہ مندے امام حسین نے اے نہیں کیا جڑی ایک مشہور روایت ہے کہ مینوں واپس مدینے جان دیتا جائے یا مینوں مہاجر تے جان دیتا جائے یا مینوں یزید کو جان دیتا جائے اے روایت کسے بھی صحیح سند دے وچوں ثابت نہیں ہو تین شرطاں نہیں تین اپیلا نہیں کوئی گل نہیں نہ میں کسی اور جگہ تے جانا ہے نہ میں واپس جانا ہے میرا رستہ نہ روکو مینوں چلن دیو مینوں امیر المومنین یزید دے کو جان دیو تین شرطاں نہیں اکو ہی شرط ہے اکو ہی اپیل ہے کوئی اپیل ہے جے یزید بیٹا دشمن سی امام حسین کیا دشمن دے بلے چارے سن دشمن سی نا ابن زیاد جان دینی قبول کر لئیے پر ابن زیاد کو جانا قبول نہیں کیتا ایسی دشمن حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ حضرت امام حسین تے بڑی پیاری اصول دی بات پہ کر دینے اے گل اگر ترک تے دیلم ترک دیلم ترک قبیلہ نہ ہوں تے ملک بن گیا ہے ترک تے دیلم بہت بڑے قبیلے اس وقت انہ دی تے مسلمانہ دی جنگ قریب قریب سی اے تے گل کدی تانوں ترک تے دیلم وی کہن نہ کہ اسی تواڈے امیر دی بیعت کر لینے ہاں تے میرا خیال ہے تے گل انہاں دی وی من لینی چاہیدی ہے جے جائے کہ نبی دا نواسا کہے کیوں نہیں منگے الان تک بولو کیوں نہیں قبول کر رہے نہیں ترک
دشمن نے اور دشمن بھی اگر ایک گل کہن جڑی امام صاحب کہہ رہے ہیں تو آڈا تے آکے انہاں دی بھی مان لو ترک تے دالم آہو ترک جڑے بڑے بینر چھپ گئے نے وقت دا صلاح ادری بھی آ گیا واہ میری قوم دیو لوگو ٹھیک ہے جڑا اچھا کام ہے میں منن ہوتے آ رہا ہوں برما بھی ہمدردی دا اعلان انہیں کیتا ہے ابتدا کیتی میں مننا لیکن انہیں اعلان تو کئیوں نے بین اللہ تے وقت دا صلاح الدین یوبی وقت دا محمد بن قاسم وقت دا فلاں وقت دا فلاں صدام علی بھی اسی بڑے کلپنے ہاں دا ٹھنڈے ہوو ٹھنڈے ہوو ادو بھی اجی سی گرم جوشی اے خیر نال طیب اردگان صاحب وہ ہی نے جدو انہوں نے کیا سی اسلامی نظام لے آؤ گے انہوں نے کہا نا میں سیکولرزم دا جڑا ہے حلف اٹھایا ہے وہ حکومت آئے گی اے خیر نال وہ ہی نے شام چو آن والے آن دی چلو مدد کر رہے نے تے ایتھے تو کہن دے نے اگر قوامی متحدہ میں اجازت دے فوجاں کرنا تے شام دا تے بارڈر نال لگ دا ہے اتھے تے اجازت دی بھی لوڑ نہیں لے پا فوجوں تھے مجاہد بنا بنا کے آج تک کدی کو بیان بشار الاسد کے خلاف آیا ہو شام چ نہیں ظلم ہو رہا اتنے نہیں مسلمانوں کا قتل جے سعودی عرب نے کیا ہے کہ قطر تو پیچھے تیرے ساری شہ ایران دی ہے دہشت گردی ہوا دے رہے ہیں عرباں چ جے سختی کیتی ہے یہ ہوئی ترک ہے نا جنہیں سعودی عرب کے خلاف ترک دی ہمیں اپنا قطر دی حمایت کا اعلان کیتا ہے یہ ہوئی طیب ہے نا اردگان پاکستان 16 چ آیا یہ تو سیدھا انڈیا تو انڈیا جا کے کی کہنا ہے کشمیر تو انڈیا کا حصہ ہے کشمیر کے مسلمانوں کا ظلم نہیں انہوں یاد آیا این کو گل تو فٹافٹ چک نہ دیا کرو کوئی سجے کھبے ویخ بھی لیا کرو چلو اجے تو میں اشارہ کیتا ہے یہ تو پوری ایک کتاب بن جاتی ہے ٹھیک ہے جڑا ہوتا اچھا کام ہے اللہ کئی اور فاجر فاسق بندے تو نہیں کامل عالم دا دین دا اللہ کرے میں کہیں نا اللہ کرے اللہ تو کامل ہوے یہ ہوئی تو رکھے جنہ مکے تے مدینے اندر پکیاں قبراں تے اتے گنبد تے مدار بنائے اور وہی تو رکھے جڑا ہن پھر سعودیہ تے حملے دیاں تے قبضے دیا سوچا سوچن دے ہے یہ ہوئی تو رکھے جڑا سلفی ازم دا سخت دشمن اللہ اکبر اللہ اکبر کتھے گل چھڑ پی راہ جی جڑا چنگا کام ہے میں سراہنا لیکن ایک کئی کو گل تو چک نہ دیا کرو اور بات را توجہ فرمان دے جایا جے حضرت غربن یزین نشلی رحمت اللہ نے فرمان دے نے تجھے انہ دی بات کیوں نہیں قبول کر دے حضرت غربن یزین نو کہن دے نے نہیں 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 اسانی بڑے زیاد کو کلنا ہے وہ دے کو نہ کے جانا ہے جدو تین مرتبہ حضرت امام حسین نے اللہ تے اسلام دا واسطہ دے کے وہ شروع دی بات کہی ہے تین مرتبہ اللہ دا واسطہ دے کے کیا مینو امیر مومنین یزید دے کو جان دیتا جائے جے میں لفظ تبعی دے وچوں نہ وکھاواں تے میں مجرم ہاں میں تے نہیں کہہ رہا امیر مومنین اے تے جناب امام حسین کہہ رہے نے رضی اللہ تعالی عنہ جی دوتی جی مرتبہ کیا ہے ادھر یزید اے غربن یزید نے جس ویلے دیکھیا کہ اے بات منن نو تیار نہیں اپنے کوڑے تے بیٹھے نے ایڑ لگائی تے حضرت حسین دے قافلے وال آئے انہاں ویکھیا کہ سہ ساڈے تے حملہ کرنا ہے تیار ہوئے ساڈے اج کل رواج ہار مننی ہوئے ہتھ کھڑے کر لو بھائی میں شکست من لے اس ویلے یہ سی کہ ٹال نو پٹھیاں کر دیتا جاندا سی الٹیاں تاکہ پتہ لگے بندہ ساڈے ول آ رہا ہے امن نال لڑائی ول نہیں
جنہیں اپنی ٹان نو الٹا کر دیتا حسینی قافلے نو سمجھ آ جاندی ہے اے لڑن دے واسطے نہیں آیا حضرت حسین دے قافلے نہ شامل ہو کے انہاں کوفیوں دے نہ لڑدا ہے کوفیوں نہ لڑائی کردا ہے آخر جدو تیجی مرتبہ حضرت حسین اللہ دا واسطہ دے کے تے واپس لوٹے نے ہن جدو واپس لوٹے نے تے سب تو پہلا تیر جنے ماریا ہے سب تو پہلا تیر بنو تمیم قبیلے دا عمر اتوہوی ہے جنہیں سب تو پہلا تیر حضرت سعد بن عبیدہ جڑے شکارا وی نے موقع دے گواہ نے اس ویلے اتھے موجود نے فرماندے نے میں ویکھیا کہ جدو امام حسین رضی اللہ تعالیٰ عنہ تیجی مرتبہ اللہ دا واسطہ دے کے اپنی درخواست پیش کر کے لوٹے نے سب تو پہلا تیر بنو تمیم قبیلے دے عمر اتوہوی نے ماریا جڑا میرے حسین دے کندھے تے لگائے حضرت نے روئی دا جوبا پہنے تے او تیر امام صاحب دے جوبے دے اندر ایتھے کندھے تے لٹک گیا تھلے امام صاحب بڑی بے پرواہی دے نال اپنے ساتھیاں وال آ رہے نے آخر کر ادھر پیچھوں آڈر سخت آ جاندا ہے عمر بے ساتھ تو نرمی کر رہے ہیں ٹائم کیڑا پیا وینا جلدی کر انہاں تے حملہ کر ایک ہور بندے نو کلیا اگر عمر بن سعد حملہ نہ کرے انہوں قتل کر کے تو چیف جنرل بن جا تے تو یہ دے دے لشکر تے حملہ کر کے قتل کر دیتا جائے عمر بن سعد نو خبر ملی ہے نہر دے اندر نہاندا پیا انہوں کسے مخبری کر دیتی ہے جلدی نال باہر نکلیا لشکر نو آڈر دیندا ہے ہتھیار پہنو تے حسین دے قافلے دا مقابلہ کیتا جائے لڑائی شروع ہوئی ہے کچا میدان ہے گھوڑیاں دے کھراں دے نال مٹی اینی اڈی ہے خاص کر شکاراویاں نو کوئی خبر نہیں مل سکی پہلا کیڑا شہید ہے بعد اندر کیڑا ہے لیکن کئیاں نے این ویڈیو بنائی ہے علی اکبر دے علی اسک علی اکبر دے الگ اندر لگا تھی خون نکلیا امام صاحب نے پھڑ کے بک بھر کے تاں چھٹیا لال ہنیری آ گئی رات پہ گئی فلاں ہو گیا حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے انہا توا یاد دا بڑا رب کیتا ہے البدا ون نہایا دے اندر ہن جڑی بات میں کرنا چاہنا حضرت صاحب بن عبیدہ فرماندے نے میں ویکھے آئے کوفے دے جڑے وڈیرے بندے چیدا بندے نے اے آئے نے ایک ٹیلے تے کھڑے ہو کے تے منظر پہ دیکھ دے نے نالے پہ روندے نے روندے کہندے نے اللہم انزل نصرگا اللہم انزل نصرگا اے اللہ اپنی مدد نازل فرما اللہ اپنی مدد نازل فرما مینوں بڑا غصہ چڑھیا تے میں کہنا او ظالمو ایتھے ٹیلے تے چڑھ کے تماشا ہی بنے ہو تماشا پہ ویندے ہو حضرت حسین نو بلان والے آپ اگے آؤ آکے حسین نہ رل کے انہاں دشمنا دا مقابلہ کرو انہاں دا مقابلہ کر کے میرے امام دا دفاع کرو لیکن اوتھے روئی جاندے نے ایک بھی دفاع نو آیا ہی نہیں کوفی لا یوفی شہید کر دیتا گیا 100 دی تعداد ہے تقریباً 100 دی تعداد جو طبری نے لکھی ہے حسن سند دے نال جدے وچ کچھ بنو ہاشم کچھ اور احباب نال ملے کچھ رستے تو ملے انہوں سارے انہوں قتل کر دیتا کوفی فوجیاں نے کوفے دے لوکاں نے قتل کر دیتا یہ دو بچے آن تے محمد حضرت عبداللہ بن جعفر دے پتر نے یا پوترے نے ایک کسے طریقے نال ایتھو نکلے نے بنو تے قبیلے دا اکارے کوفے دو بار اس مکان میں جاندے نے تے جا کے مکان والے نو کہندے نے بزرگو اے چچا جی اسی حضرت حسین دے قافلے دے آن سارے قافلے
اپنے والیاں نو شہید کر دیتا گیا ہے، اسی دو بچے بچے ہاں۔ اس عالم نے انہاں نو اپنے گھر اندر لے آندا، انہاں دوواں دا سر معصوم بچیاں دا اے سر اتار دے، انہاں دا اس طرح گردن کٹ کے سر اتار دے، ایک تھال دے اندر رکھیا ہے تے ابن زیاد کو لے جاندا ہے۔ ابن زیاد غصے وچ آیا تے آ کے اس بندے نو قتل کر لگا، لیکن اس بندے دے قافلے والے آڑے آئے، بنا کرے دے گھر نو اگ لا دیندا ہے، کہندا اینا بہادر اوتھے پہنچنا سی، اینا معصوم بچیاں نو قتل کر کے کی کیتا ہی۔ ہن بیبیاں باقی نے، حضرت امام حسین العابدین رحمت اللہ علیہ بیمار نے، اینا نو کوفے تو باہر ایک مقام تے لے آندا گیا۔ حضرت امام حسین العابدین رحمت اللہ علیہ فرماندے نے، سانو اچھا لباس دیتا گیا، سانو اچھے طریقے نال اوتھے کھانا وغیرہ دیتا گیا، میں بیمار آ لیٹیا، تھوڑا جا وقت گزرتا ہے، فرماندے نے مینوں تھوڑی جی جاگ آئی کہ گھوڑیاں دے ہرکے نام دی آواز پئی آندی ہے، میں جس ویلے اٹھیا میں خطرہ محسوس کرنا کتے کوئی پیر ساڈے تے حملہ آور نہیں ہوئے، لیکن اکو ہی اوہدے تو چنگا کم ہویا۔ او کیڑا کم ہویا؟ اچھا کم ہویا، او چنگا جڑا اکو کم ہویا، او کی ہے؟ اونے سانو جس ویلے اوہدے گھوڑیاں والے سوار آئے، سانو آواز دیندے نے، بی بی او پردہ کر لو، تم شام پہنچایا جائے گا، آڈر آ گیا۔ اچھے طریقے نہ سانو بائیس طریقے نہ باپردہ طریقے نال شام دے اندر پہنچا دیتا گیا، کافلے نال اے اچھا سلوک ہویا۔ ادھر حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دا سر مبارک یزید ابن زیاد دے سامنے رکھ دیتا جاندا ہے، ادھے ہاتھ دے اندر چھڑی، یان کو تو میرے پیارے حسین دے ہوٹاں نو یان کو تو نقد کر رہے ہیں کہ ڈانسوں نے۔ حضرت انس رضی اللہ عنہ کول بیٹھے، کہنے لگے ابن زیاد آج جتھے تو چھڑی لا رہے ہیں نا، انہاں نو میرے محمد علیہ السلام بوسا دیا کر دے سن، چومیاں کر دے سن، چومیاں کر دے سن۔ انہیں چھڑی پیچھے ہٹا لئی۔ ریا مسئلہ اے جڑا بیان کر دے نے، یزید کو سر پہنچایا گیا اور یزید نے چھڑیاں آپ دے دندان تے ماریاں، ایک صحیح سندنا کوئی روایت پیش کرے کہ امام حسین دا سر یزید کو پہنچایا گیا ہے؟ چار دیاں سندہ نے، چار دیاں ایک مرسل تے تین ضعیف، یزید دے کل آپ دے سر دا پہنچانا کسے صحیح سند تو ثابت ہی نہیں۔ اما جی ام سلمہ رضی اللہ عنہ خبر ملی، رو پیاں، فرما دیاں نے کوفیاں دیاں قبران واللہ اکنل پڑے، انہاں ظالمہ نے نبی دے نواسے نو قتل کر دیتا ہے۔ عبداللہ بن عمر کو لے ایک کوفی نے پوچھیا، حالت احرام اندر مچھر مارنا جائز ہے؟ کتھوں آئے ہیں احرام چوں؟ ایتھے مچھر دا پوچھن دے، اوتھے نبی دے پتر نو قتل کر دیتا جائے۔ ابن عمر بھی کہندے نے کوفیاں ماریا، ام سلمہ بھی کہندیاں نے کوفیاں ماریا، ابن عباس نے بھی کیا سی تہنوں نہ قتل کرنا ہے، عبداللہ بن زبیر نے بھی کیا سی قتل کرنا ہے، جناب اور بھی کئی ساتھیاں نے کیا نہ قتل کرنا ہے۔ کسے صحابی نے نبی پاک دی کسے بیوی نے، کسے ایک نے بھی اے نہیں کیا کہ یزید نے قتل کروایا ہے، یزید نے مروایا ہے۔ خدا جانے اج کیڑی نویں وہی آئی جنہیں آ کے لوگوں کا رخ ہی پلٹ دیتا ہے، جنہیں بئیمانا ظاہر کرنا سی انہاں تے پردے پا دیتے تے شامیاں دے منہ تے میل مل دیتی۔ انشاءاللہ چونکہ ہن رکا مینوں آ گیا ہے، پہلا آیا سی کھلا ٹائم ہے، چونکہ راسک صاحب تشریف لے آئے نے، ہن اے کہ باقی ایندا سی۔ ہاں ٹھیک ٹھیک ماشاءاللہ، جی جی ٹھیک ٹھیک، مرحبا۔ اس واسطے انشاءاللہ زندگی رہی ایندا سال، اللہ نے ہن سن لو ذرا دھیان نال، تہاڈا جملہ ہے نا پھر سن لو، میری بات سن، میں شہادت دی حد تک عرض کیتا ہے، شہادت دی حد تک عرض کیتا ہے، نہ میں یزید دا شان بیان کر رہا، نہ میں کوئی دفاع کر رہا، میں حقائق بیان کر رہا کہ صحابہ کرام تو موجود سن حضرت حسین دی شہادت دے وقت، کسے ایک صحابی نے
صوفیاں دا نام صحابہ نے لیا ہے، ام المومنین نے لیا ہے، لیکن ایک صحابی نے یزید دا یا شامیہ دا نام نہیں لیا، نام نہیں لیا۔ او لوگو سازش پھڑو، لوگو قاتل پھڑو، قاتل پھڑو۔ آج تو میں اشارے اشارے نہ دسن دیا نا، ہوں مینو اصل صاحب نے کیا ہے ایندا باقی پروگرام، ایندا پھر میں دساں گا قاتل کون، پھر میں کھل کے دساں گا قاتل کون ہے، کتاباں نال لے کے آواں گا قاتل کون ہے دساں گا۔ درا حضرت زین نے کینو قاتل کیا، زین العابدین نے احتجاج تبرسی میں کینو قاتل کیا، پھر میں دساں گا۔ اس واسطے میرے بھائیو انہاں دی سازش ہے کہ یزید نو پہلو قاتل بناؤ پھر لانتی بناؤ، جدو لانتی بن گیا پھر آکھاں گے لانتی نو ولی عہد بنانا لا بھی لانتی، پھر آکھاں گے اودی بیعت کرن والے بھی لانتی، تے جدو صحابہ لانتی بن گئے متون ہو گئے تے صحابہ ہی تے نبی دے دین دے گواہ نے، پھر او تانوں کہن گے اینا نعوذ باللہ جنہاں نو اسی لانتی کہنے ہاں انہاں دیاں رہتاں تے عمل کرن دے ہو، اور چوری پھڑو، چوری پھڑو، پراپو گنڈیاں دا شکار نہ ہو جاؤ، ذرا کو کسی تکا لایا تو ادھر ہی رڑ دے گئے۔ زندگی نہیں باقی، انشاءاللہ پھر صحیح، آخر دعوانا الحمدللہ۔